پہلے ہن تاں بیٹھا رہندا، منہ تے ہن یاد آ۔ جی۔ پہلے بٹن آن کر، ہن یاد آ۔ جی، بسم اللہ۔ جی آیاں نوں۔ اج مڑ اسی حاضر خدمت آں یوٹیوب ثمر بھنوانا آفیشل تے جی۔ استاد ثمر صاحب تے محمد خان چانن۔ گلاں گپاں لگدیاں رہسن جناب۔ روز بھراواں دی خدمت واسطے حاضر ہوندے ہاں۔ استاد جی، جس دل وچ حب نہیں حیدر دی، واہ واہ۔ او ہے بختاں دا ڈھلا۔ ہاں۔ جیڑھا اپنے آپ کوں جیندیاں سمجھے، میں قالوا انا للہ۔ واہ جی واہ۔ تے جیڑھا جان کے در کوں چھڈ جاوے، اس بندے تے کیا گلہ۔ جیندا پیر ہووے حسنین دا بابا، کیوں نہ جنت آکھے بسم اللہ۔ واہ واہ واہ، بے شک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، میں تہاڈا اپنا ثمر بھنوانا تے میرے نال تشریف رکھدا ہے محمد خان چانن۔ پنجابی ادب دے فروغ واسطے تے بھراواں دی خدمت واسطے روزانہ حاضر خدمت ہوندے آں۔ 8:30 توں 9:30 ٹائم چل رہیا ہے اج کل۔ تے تہاڈیاں محبتاں شامل حال رہیاں تے انشاءاللہ پروگرام ہوندا رہسی۔ تے تہاڈیاں محبتاں نہ شامل حال رہیاں تے پروگرام بند کر دیساں۔ محمد خان چانن دے ڈرامے تسی ویکھ چکے ہو۔ محمد خان بہترین ایکٹر ہے، بہترین مزاحیہ شاعر ہے، جیڑھا جتھے وی گیا ہے عش عش کرا دتی سی۔ مہربانی استاد جی۔ تے باقی سارے پروگرام جیڑھے ہن، باقی سنگراں دا وی انشاءاللہ پھر دوبارہ بندوبست کر رہے ہاں۔ تے پروگرام نوں فروغ دتا جاسی اگر تہاڈیاں محبتاں شامل حال رہیاں تاں۔ جی استاد جی۔ پردیس نوں تیلی کھرٹ کے لا، اللہ مالک ڈنگ پرتیندئی۔ پردیس نوں تیلی کھرٹ کے لا، اللہ مالک ڈنگ پرتیندئی۔ تیری بانہہ دے نرم سرہانیاں نوں بندہ ہک بہوں یاد کریندے۔ جیندی سنج کر آیا ایں ثمر او لگدا، ٹھڈے ساہ ہر وقت بھریندئی۔ دوئے سال دا سر تے باہیں رکھ کے میرا لڑھ گیا وطن سدیندئی۔ کیا بات سر، کیا بات۔ استاد جی، مینوں پچھن آویں نا تے مڑ منہ بولیں۔ ہاں۔ مینوں پچھن آویں تاں وت منہ بولیں، کسے ہور تے بھل نہ جاواں۔ شاباش۔ انجے ہلدا ہلدا انسان جو ہویم، پوری نائیں چ ہل نہ جاواں۔ جیو۔ تے تقویم میں تیریاں عذراں اچ، او کر زندگی گول نہ چھوڑاں، توں آکھ تاں سہی تیرا کی حال ہے، میری جرات میں گھل نہ جاواں۔ بہت شکریہ جی علی نواز صاحب، وعلیکم السلام جی۔ سید وصی حیدر شاہ صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، کیا حال ہے جناب شاہ صاحب؟ خیریت نال ہو؟ اللہ پاک تہانوں اپنی حفظ و امان وچ رکھے تے اللہ پاک محافظت فرمائے، صدقہ پنجتن پاک دا۔ سلام ہووے شاہ جی۔ مہربانی جی، تساں ساڈے پروگرام وچ تشریف لے آئے، سید وصی حیدر شاہ صاحب۔ اور علی نواز صاحب، شکریہ جی۔ باقی سارے دوست جیویں آمدے جاسن، انہاں دا شکریہ ادا کیتا جاسی۔ غربت دا ویلنا ویل نہ چھوڑے، سدھی جگر نوں لٹھ پئے گئی۔ چانن نوں سلام دیندن سید وصی حیدر شاہ صاحب۔ وعلیکم السلام، بسم اللہ قبلہ صاحب، بسم اللہ جی۔ غربت دا ویلنا ویل نہ چھوڑے، سدھی جگر نوں لٹھ پئے گئی ہے۔ جی جی۔ تیری اکھ دے قیدی شاعر دی اکا زندگی بھٹھ پئے گئی ہے۔ آہا۔ نفرت دی پیڈی ڈاڈھیا بندیا، کیہی دل نوں گٹھ پئے گئی ہے۔ ادے سر تے باہیاں وطن دیاں، ادے کیہی ڈھل مٹھ پئے گئی ہے۔ کیا بات استاد جی، کیا بات ہے۔ بہت شکریہ جی۔ مک ویسن ڈنگ پریشانیاں دے۔ جی منظر بٹ صاحب، وعلیکم السلام۔ تے چاننی بالکل ٹھیک ہے بھائی سرفراز نعیم۔ بسم اللہ بھائی نعیم صاحب، بسم اللہ جناب۔ کتھے اج کل ڈپٹی ہے؟ چوکی بنگلہ مراد والا۔ اتھائیں مڑ آ گئے ہو؟ مک ویسن ڈنگ پریشانیاں دے، گیا مک نہیں اثر دعائیں چوں۔ آہا۔ میتھے ویکھ زوال گرا نہ چھوڑیں، مینوں اپنیاں نازک باہیں تے۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ تے اج انہاں دے کان مکان دی جاہ ہاں، جیہڑے پن کے لئے خنگائیں چوں۔ آہا۔ او وی دور آ سجن نکلدے ای نن، میں ثمر دی نازک باہیں چوں۔ آہا، کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ استاد جی، انہاں نال نبھا، میں تاں آئے پیا وینا۔ ہاں۔ انہاں نال نبھا، میں تاں آئے پیا وینا، لایا دشمن سیدھ رحمان اے۔ شاباش۔ جو ترائے تھگڑیاں تن دا ترکہ چایا، دوا ہائیں دا ڈھول سامان اے۔ جیویں۔ تے پردیس اچ رلن دا مڈھوں جھورا ہی کوئی نہ۔ واہ واہ۔ ہکے گل دا مینوں ارمان اے، جو بندے میت وی شام نوں کڈھدے نہیں، بھاویں کول ہووے گستان اے۔ گستان اے، واہ جی واہ، کیا بات ہے۔ نمہوں لڑدا ثمر چھڑینا رب کرے، آپے بوڑ یا تار چھڑیسن۔ جی۔ بندے بختاں آلن، ہو سکدا ہے میری نسل سنوار چھڑیسن۔ جی جی۔ میرے ورگے تاں انہاں نوں لکھ لبھ پوسن۔ جی جی۔ جے مینوں سجن وسار چھڑیسن، تے بر تھوڑا ہے میں دی چادر دا، مینوں اودراں مار چھڑیسن۔ کیا بات سر، کیا بات۔ ایہہ منظر بٹ صاحب آہدن جی، مہر صاحب دوہڑا کیویں لکھیندا ہے؟ جداں حد رفتار دی ٹپ ویندا ہے، خیالات دا اتھرا گھوڑا۔ کجھ لگدے ایہو جہے مخلص ہوندن، بن ویندن عمر دا چوہڑا۔ تے کسے مشکی نانگ دے وانگ جداں ڈنگ کردا ہے ثمر وچھوڑا، اداں ہجر دے سیک توں وین کریندن، بندے آہدن لکھیا دوہڑا۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ شکریہ جی منظر بٹ صاحب، چلتا پھرتا ٹی وی والے۔ چھڑے آپ تاں نہ گئے وطناں توں، چھڑے آپ تاں نہ گئے، زندگی دے سکھ سر توں وار کے وگ گئے۔ میں ثمر آ دھکیاں نال بنائی، او سنگت وسار کے وگ گئے۔ تے گلہ بندا ہے کنڈ پچھوں سجناں دا، چنگے وقت گزار کے وگ گئے۔ وگ گئے۔ پچھوں باہیں دیاں کوکاں سندے گئے تے کناں سناں ہے مار کے وگ گئے۔ کیا بات استاد جی، کیا بات۔ استاد جی، میرے ہتھ اچ ادن وی کاسا ہا، جدوں اکھ اکھ نال ملائی آئے۔ میرے ہتھ اچ ادن وی کاسا ہا، جدوں اکھ اکھ نال ملائی آئے۔ ہائے نور سلامیں تکھیاں دا، جو کسے بشر شراب پیوائی آئے۔ واہ واہ۔ تے اج دیندے ہو طعنے مینوں غربت دے، شاہ لوک تسی ہرجائی آئے۔ اساں تاج کی کھٹیا انہاں دے چوں، بھاویں ذات دے حاتم طائی آئے۔ واہ جی واہ۔ ٹنڈا محمد خان توں جی تشریف۔